ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللہ دا پیارا قرآن تیرے کول، مصطفیٰ دا سچا فرمان تیرے کول. اللہ دا پیارا قرآن تیرے کول، مصطفیٰ دا سچا فرمان تیرے کول. دوویں تیرے کول پھر تھوڑا کا دیاں، آسے پاسے جان دیاں لوڑا کا دیاں. اللہ دا پیارا قرآن تیرے کول، مصطفیٰ دا سچا فرمان تیرے کول. حق دا ترازو تے میزان تیرے کول، اللہ دا سچا قرآن تیرے کول. نبی دی زندگی نمونہ تیرے لئی، نبی دی زندگی نمونہ تیرے لئی. ہر ایک چیز مسنون تیرے لئی، مسنون تیرے لئی. قول فعل سارے، قول فعل سارے، قول فعل سارے علی شان تیرے کول، مصطفیٰ دا سچا فرمان تیرے کول. معزز سامعین حضرات ذی وقار، اللہ رب العزت دا بڑا ہی نہایت فضل اور کرم کہ جس ذات نے مرکز اہل حدیث صدر جھنگ دے اندر سانو سارے نو جمع ہون دی توفیق عطا فرمائی. میری دعا ہے اللہ ساڈے سارے دا رل مل کے بیٹھنا اللہ اپنی بارگاہ الہی اندر قبول و منظور فرمائے. میرے محترم بھائیوں، بزرگوں، نوجوان اور عزیز ساتھی، سب تو پہلے اللہ دی ذات دا شکر گزاراں جس ذات نے بندہ نچیز نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی. اس تو بعد میں اپنی جماعت دے قائد میری مراد صاحبزادہ بدر نصیر سلفی صاحب، صاحبزادہ قاری محمد رمضان مدنی صاحب، محب العلماء محترم جناب محمد کاشف قدوس امریکہ والے، ادے نال اس مسجد دے صدر میری مراد محب العلماء شیخ عبدالرشید صاحب اور میرے برادر میرے ویر بھائی شیخ عثمان صاحب، جنہ دیاں محبتاں پیار اللہ پاک تواڈے کولو لے کے آیا ہے. میری دعا ہے اللہ مسجد دی انتظامیہ علماء کرام دیاں محبتاں، معاونین دیاں
محبتاں اللہ اپنی بارگاہ الہی اندر قبول و منظور فرمائے۔ میرے محترم بھائیو توجہ کیجیے، میری زندگی دا مقصد تسا حباب دی زندگی دا مقصد ساڑیاں نمازاں پڑھن دا مقصد، ساڑیاں تہجداں پڑھن دا مقصد، ساڑے قرآن پاک پڑھن دا مقصد، صدقے خیرات کرن دا مقصد کا آخرکار کیا ہے؟ میری عبادت دا مقصد بھی یہ، میرے جین دا مقصد بھی یہ کہ میرے مرن دا مقصد بھی یہ ہے، تواڈی زندگی دا تواڈی عبادات دا مقصد بھی وہی ہے جیڑی میری زندگی دا مقصد۔ اسی چاہنے ہاں کل قیامت دا دن ہوئے، آسمان دا مالک ساڈے تے راضی ہو جائے، راضی ہو کر کے سونے محبوب پاک دے ہاتھ مبارک دے وچوں اللہ حوض کوثر دا پانی نصیب کرتے۔ ساڈی زندگی دا مشن ہے وے کہ جدوں فوت ہو جائیے، فوت ہون تو بعد جدوں اٹھائے جائیے، اللہ سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شفاعت دا حقدار بنا دے۔ اللہ جنت بھی تیرے کولو لینی ہے، تی جنت دے اندر سونے محبوب دا اللہ گوانڈ بھی لینا ہے۔ اے میری تیری زندگی دا مقصد، اس زندگی دے حوالے دے نال، اس مقصد دے حوالے دے نال چند ایک باتاں تو صحاباب دے سامنے ذکر کرانگا۔ جو ٹائم دیتا گیا ہے کوشش ہوئے گی اس ٹائم دی پاسداری کردے ہوئے ہیں اپنی بات دا اختتام کرا۔ میری دعا ہے اللہ پاک اس مرکز نو تا قیامت تک آباد رکھے۔ یقیناً جدو بھی اس مرکز اندر انٹر ہونے ہاں، داخل ہونے ہاں، دل بڑا خوش ہو جاندہ ہے، دلو دعاواں نکل دیاں۔ اللہ جنہ تیرے ہاں بندیاں نے اس مرکز نو بنایا، بنیاداں رکھیاں، بنایا، چلا رہنی، کئی کاری صاحب امامتاں کرا رہے، اللہ انہاں سارے دیاں محنتاں کافشاں اللہ اپنی بارگاہ الہی اندر قبول و منظور فرما۔ توجہ کیجئے، اللہ رب العزت سانو سارے نو سن سنا کے اودے تے عمل ہون دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پاک دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن اعلان کردہ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ فرمایا اے میرا سونا محبوب پیغمبر ذرا اپنے گمتیاں نو پیغام سناو۔ جی جی اللہ جی کیڑا پیغام ہے؟ فرمایا پیغام ہے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ دس دیو جیڑا بندہ اللہ دی اطاعت کردا رہے، اپنے نبی دی رسول دی فرما برداری کردا رہے، جی جی اللہ جی کی فائدہ ہوئے گا؟ فرمایا کل قیامت دا دن ہوئے گا جس وقت بچہ اپنے ماں تو دور ہو جائے گا، ماں باپ اپنے لگتے جگراں تو دور ہو جان گے، ایک ایک نیکی تو ترس دے پھر دے ہون گے، ایک ایک پانی دے گھنٹ تو ترس دے پھر دے ہون گے۔ ایسا وقت ہوئے گا، ایسا منظر ہوئے گا، اللہ فرماندے نے میں گدو بندیاں نو کلا نہیں چھڑاں گا، انہاں نو لا وارث نہیں چھڑاں گا۔ اللہ جی کی عطا کرو گے؟ فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ
नबीना इंज ते बंदियां नूं मैं नबियां दा साथ अता कर देवांगा। मेरे मोहतरम भाइयो मेरा ईमान है तुसा अहबाब दा ईमान है जिस बंदे नूं अल्लाह दे नबियां दा साथ लब गया मेरा ईमान है उस बंदे नूं हौज़े कौसर दा पानी भी लब गया है। मेरा ईमान है उस बंदे नूं नबी पाक दी शफात भी नसीब हो जाएगी। मेरा ईमान है मेरे मोहतरम भाइयों उस बंदे नूं जन्नत भी लभेगी ती जन्नत दे अंदर नबी दा अल्लाह साथ भी अता कर देवेगा। आओ ना जरा तवज्जो कर दिया जाना मैं सहीहुल बुखारी दी रवायत पढ़ा ताकि मसला समझ अंदर आ जावे। मेरे महबूब पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक सहाबी रसूल आंदा है आ करके अर्ज करदा है अल्लाह दे नबी जी अज घर अंदर बैठिया बैठिया सोचण ते मजबूर हो गया वां मैं भी दुनिया छड़ करके ते टुर जाना है तुसी भी दुनिया नो अलविदा करके चलिया जाना है। मेरे अम्मा बूबा अज घर अंदर बैठिया बैठिया दिल नूं रोग लग जाने दिल परेशान हो जावे दिल अंदर उदासियां छा जाने दिल अंदर तरह तरह दियां ज़मैशां आ जाने। महबूबा आ करके तुहाडे चेहरे मुबारक दियां ज़ियारतां कर दियां दिल दियां उदासियां खत्म दिल दे रोग खत्म दिल दियां टेंशनां खत्म वजूद दियां मर्ज़ां खत्म हो जांदियां ने। पर सोहणिया जिहड़ी गल मैं सोच करके तुहाडे कोलों आया जिहड़ियां गल्लां मैनू मजबूर कर करके तुहाडे कोल करके आईयां ने सोहणिया कल क़यामत दा दिन होणे ती अल्लाह पाक ने तुहानू मकामे महमूद अता कर देना है। फरमाया आसान अय्यबअसका रब्बुका मकामम महमूदा। मेरे प्यारिया नबिया कल क़यामत दा दिन होएगा ती अल्लाह पाक तुहानू मकामे महमूद अता कर देवेगा। साडे वर्गे साडे गुनाहगार वर्गे सोहणियो तुहाडे कोल किवें पहुंच सकणगे तुहाडे हाथ मुबारक दे विचों हौज़े कौसर दा पानी किवें नसीब हो सकेगा। तवज्जो मेरे वाल रखिए मेरे मोहतरम भाइयों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम खामोश हो गए। आसमान तो रब दा जबरील कुरान ले करके आया है फरमाया नबियां रब कह रही है परेशान ना होया करो टेंशन ना ले जाया करो। फरमाया व मैं युतिल्लाह वर रसूल फउला मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन। अल्लाहु अकबर अल्लाह अल्लाह फरमाते ने कि जिहड़ा बंदा मैं रब दा हुक्म मनदा रहेगा मेरे नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हुक्म मनदा रहेगा की मतलब है यानी कि नबी पाक दियां सुन्नतां ते अमल करदा रह गया है। मेरे नबी ने जिथे बिठा दिता है अज दा उम्मती बह जांदा है जिथे रोक दिता है अज दा उम्मती उथे रुक जांदा है। फरमाया जिहड़ियां सुन्नतां ते अमल करदा रह गया कल क़यामत दा दिन होएगा अल्लाह हौज़े कौसर दा पानी भी नसीब करेगा अल्लाह शफाअत दा भी हकदार बनाएगा अल्लाह जन्नत भी देगा जन्नत दे अंदर अल्लाह मदीने वाली सरकार दा गवांड भी अता कर देवेगा। आओ ना सुनता केड़ियां ने जदों सौण लगदे हो उदों नबी पाक दी हदीस
حدیث دے عمل کر کے سویا کرو پڑھ کے سویا آیات الکرسی پڑھ کر کے سویا کرو اللہم بسمک اموت و احیا پڑھ کے سویا کرو جدو بیدار ہونا ہے جدو اٹھ جانا ہے فجر دی نماز واسطے پڑھیا کرو الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا و الیہ النشور جدو واش روم اندر جانا ہے دعا پڑھ کے داخل ہویا کر جدو بہرانا ہے دعا پڑھ کر کے بہر آیا کر جدو کھانا کھانا ہے پہلے دعا پڑھ کے کھایا کر جدو کھانا کھا لویں ادھوں اپنے اللہ دا شکر ادا کریا کر میرے محترم بھائیوں وقت اجازت نہیں دیندا وگرنہ میں تیرے سامنے تفصیلاں بیان کردا جاندا آج وقت ہی میرے نبی دیاں سنتاں دے نال پیار کر لے آج وقت ہی جو میرا نبی کہہ دیندے او دے تے عمل کر جایا کر کل قیامت دا دن ہوئے گا تی اللہ پاک تینوں حوض کوثر دا پانی نصیب کر چھڑے گا اللہ پاک حوض کوثر دا پانی بھی دے گا تی سونے محبوب دے ہاتھ مبارک بھی جو پانی پہلائے گا او میرے محترم بھائیو آؤ وقت ہی تقاضا کردہ ہے جو میرا نبی کہہ دے وے او تے عمل ہونا چاہیے جس سنت تے لگا دے وے لگ جاؤ جس صفت تے لگا دے وے لگ جاؤ جس گل تو روک دے وے رک جاؤ اللہ کی قسم ہے اتے اندر بھلائی ہے اتے اندر برکت ہے اتے اندر حوض کوثر دا پانی ہے اتے اندر شفاعت دا حق ہے اتے اندر جنت بھی ہے جنت دے اندر سونے محبوب دا گوانڈ بھی اللہ پاک نے رکھ دیتا حضرات دیوکار توجہ کرنا اور کردیاں جانا میں جنہ باتاں دا ذکر کر رہی ہوں تاں اللہ والا آگدہ ہے آقا دیاں جنی اپنائیاں سننے تاں جنہ ویچی آقا دے اونا لیو بیگا آقا دیاں جنی اپنائیاں سنتا جنہ ویچی آقا دے اونا لی ہوئے گا ساتھ جنو آقا دا نصیبی ہوئے گا بڑا ہوندہ رتبہ کمالی ہوئے گا سنت رسول نالے پیاری کری لے پیار نالے سینہ ٹھنڈا ٹھاری کری لے کو سردہ کا جام تینوں ملے پیڑنو پلان والا منادہ لالی ہوئے گا اللہ اکبر اللہ آؤنا میرے محترم بھائیو دوسرا مسئلہ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ رب العزت فرمان دینے جڑا بندہ ساڑیاں گلان تے عمل کرتا رہے گا وہ حوض کوثر دا پانی بھی لے لے گا میرے نبی دی شفاعت بھی لے لے گا میری جنت دا چودری دی سردار بھی بن جائے گا تی جنت دے اندر میرے نبی دا گوانڈ بھی لے لے گا آؤنا اللہ پاک دسنا چاہ رہنے وہ میری مخلوق میرے اب بنائے ہوئے آقات تے بندیا اللہ فرمان دینے میں اللہ پاک اپنے نبی تے درود پڑھیا کردہ ماں وہ میرے فرشتے بھی نبی تی ذات تے درود پاک پڑھیا کر دینے اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اے امام دا دعویٰ کرن والے ہو وہ نمازیوں وہ چودریوں سرداروں گل سنو اللہ فرمان دینے آمنو ایمان والے اللہ نے کافران نہیں آکھیا اللہ نے عیسائیاں نو مخاطب نہیں کیتا اللہ یہودیاں نو مخاطب نہیں کیتا اللہ نمازیاں نو مخاطب کر کے آکھدا پیا ہے کلمہ پڑھن والیاں نو اللہ مخاطب کر کے
آخدا پیا ہے او میرے پیاریوں بندیوں میرے نبی دی ذات درود پاک پڑھیا کرو میرے نبی دی ذات درود سلام پڑھیا کرو کل قیامت دا دن ہوئے گا میں اللہ پاک تانوں نبی پاک دے ہاتھ مبارک دے وچوں سے کوثر دا پانی عطا کرانگا کل قیامت دا دن ہوئے گا میں اللہ پاک جنت بھی دیواں گا جنت دے اندر مصطفیٰ دا گوانڈ بھی عطا کر دیواں گا درود تو بغیر گزارا کوئی نہیں ہے میرے محترم بھائیو اگر کوئی میری مجلس دے اندر آج بندہ دکھ لے کر کے آیا ہے پریشانیاں لے کر کے آیا ہے ازمائشاں لے کر کے آیا ہے بیماریاں تے توڑے چک کر کے آ گیا ہے وہ لوگوں درود پاک پڑھیں گا اللہ پاک ہے اس درود دی برکت نال تیریاں مرضاں ختم کر دے گا دکھاں دا علاج درود پاک ہے پریشانیاں دا علاج درود پاک ہے تیریاں ٹینشناں دا علاج درود پاک ہے تیریاں بیماریاں دا علاج درود پاک ہے تیرے بخار دا علاج درود پاک ہے اللہ اکبر اللہ جو دل اندر مرض بہ گئی دل اندر جو تمنا لے کر کے آیا ہے دل اندر تمنا رکھ رکھ کے تی درود پاک راج راج کے پڑھتا رہے اللہ پاک دی برکت دے نالے تیریاں ساریاں پریشانیاں دور کر دے گا یہ درود تو بغیر گزارا کوئی نہیں درود تو بغیر بندہ مسلمان کوئی نہیں درود تو بغیر بندہ مومن کوئی نہیں درود تو بغیر بندہ ایمان والا کوئی نہیں درود تو بغیر بندہ میرے نبی دا گمتی کوئی نہیں حضرہ جی میں دیا کیا کرنا وا جس نماز دے اندر درود پاک نہیں پڑھیا جاندہ اور رب نمازاں قبول نہیں کردہ جس دعا اندر درود پاک نہیں پڑھیا جاندہ اللہ کو دعاواں قبول نہیں کردہ جس نکاح دے اندر درود پاک نہیں پڑھیا جاندہ وہ تیرا نکاح نہیں ہوندہ درود تو بغیر گزارا کوئی نہیں درود تو بغیر چارہ کوئی نہیں تاں ایک اللہ والا آخدہ ہے رب دا قرآن گئے گی اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا ذرا محبت نہ بولو نا سبحان اللہ بڑے ٹلے جے تالے بلام بول دینے میرے وڈے بزرگ نہیں بول دے میں جملہ دوبارہ پڑھا مرکز اہل حدیث چنگ والا ایک گونجنا چاہیدہ ہے جس مقصد واسطے آیا اسی درود پڑھن واسطے آیا آج درود سمجھن واسطے آیا اس درود واسطے ساڑھے بڑے بڑے علماء کرام نے قربانیاں دیتیاں نے اس درود دے ذریعے آج ساڑھی پہچان ہے اس درود دے ذریعے آج میرے اہل حدیث ہون دی پہچان ہے اس درود دے ذریعے تیرا دیو بندی ہون دی پہچان ہے اس درود دے ذریعے تیرا بریلوی ہون دی پہچان ہے اس درود دے ذریعے آج میں نبی پاک دا قمتی کلام دا حق دارا اس درود دے ذریعے میرا ایمان ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ حوض کوثر دا پانی بھی پلائے گا اس درود دی برکت دے نال رب عرش دا سایہ بھی نصیب کرے گا اس درود دی برکت دے نال رب نبی دی شفاعت دا حق دار بھی بڑھائے گا اس درود دی برکت دے نال رب جنت بھی دے گا جنت دے اندر اللہ نبی دا گوانڈ بھی عطا کر چھڑے اللہ اکبر اللہ رب دا قرآن کہیں گی اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کہیں گی اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا آؤ آج ذکر حبیبی کریے رج رج سونے تے درود پڑھیے آؤ آج ذکر حبیبی کریے رج رج سونے تے درود پڑھیے رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کہیں گی شان کردا رب بھی حضور تے درود پڑھدا اللہ اکبر اللہ آؤ نا میرے محترم بھائیو اللہ رب العزت دا قرآن اعلان کردہ فرمایا یا قبولی میں
يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذکرانا و اناثا۔ آؤ میرے محترم بھائیوں، اللہ رب العزت فرماندے نے جنوں چاواں بیٹیاں ہی بیٹیاں عطا کر دیواں، جنوں چاواں بیٹے ہی بیٹے عطا کر دیواں، جنوں چاواں بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دیواں، جنوں چاواں کچھ بھی نہ دیواں۔ مینوں کوئی پوچھ سکدا؟ شیخ صاحب رب نے کوئی پوچھ سکدا؟ رب چاہے بیٹیاں دے دے، رب چاہے بیٹے دے دے، رب اگے کوئی سوال کر سکدا؟ رب دا کوئی شکوا کر سکدا؟ نہیں کر سکدا۔ تا تے کلا والا آگدا ہے تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ رب تیاں دے دے وے خوش ہو جایا کرو، پت دے دے وے تاں خوش ہو جایا کرو، رب رلا ملا کے دے دے وے تاں خوش ہو جایا کرو، رب نہ بھی دے وے پھر بھی خوش ہو جایا کرو۔ میرے رب دیاں تقسیماں نے، اے میرے رب دے فیصلے نے، اور رب چاہے نبیاں نو میرے رب نے بیٹیاں دا باپ بنا چھڑیا، اور رب نے چاہیا بیٹے دے دیتے، رب نے چاہیا بیٹیاں بیٹے دے کے اپنے کولو لے لے، اے میرے رب دا اختیار ہے، اور رب نبیاں نو نہیں بیٹے دیتے تھے، تو تمہیں کڑی بات دی ملی؟ اللہ اکبر اللہ تعالیٰ والا بول کر کے اکھدا ہے تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ قرآن واقعات دسے کھول کھولنے، سارے اختیار میرے اللہ کھولنے۔ اج بندی تو رب ولو نہ تا توڑیا، جن تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار میرے۔ آواز نہیں آئی؟ سارے اختیار میرے اللہ کولنے۔ اج بندی تو رب ولو نہ تا توڑیا، جن تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ اللہ اکبر اللہ۔ آؤ نا میرے محترم بھائیو، میرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جنوں اللہ پاک ایک بیٹی دے دے وے، توجہ میرے ول رکھیے محترم بھائیو، رب تو بیٹیاں دے دے وے، رب تین بیٹیاں دے دے وے، رب چاہے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے وے۔ میرے محبوب پاک نے فرمایا ہے جنوں اللہ پاک بیٹی عطا کیتی ہے، او دی پرورش کردا ہے، انہوں پڑھاندا لکھاندا ہے، جدوں بچی چلان دے قابل ہو جاندی ہے پھر انہوں قرآن دی تعلیم پیا دیندا ہے، پھر انہوں سکول دی تعلیم پیا دیندا ہے۔ جدوں ویکھدا ہے میری بیٹی سمجھدار ہو گئی ہے، میری بیٹی نو حلال حرام دا پتہ لگ گیا ہے، میری بیٹی نو سارے رشتہ داراں دا پتہ لگ گیا ہے، اپنی بیٹی نو بٹھا کر کے آکھدا ہے میری تیے اے تیرا کزن تی ضرور ہے پر رشتے دے اندر تیرا کزن تی لگدا ہے، پر تیرے واسطے اے اللہ پاک نے حرام کر دیتا ہے، اے تے تو میری تیے پردہ کرنا ہے، اے تیرا کزن ضرور ہے، اے تے تو پردہ کرنا ہے۔ اپنی بچی نو پردے دی تعلیم دیندا ہے، اپنے بچی نو سکول دی تعلیم دے دیتی ہے، نال دین دی تعلیم دے دیتی ہے۔ جدو جوان ہو گئی ہے، جدو جوان شادی دی عمر اندر آ گئی ہے، چنگا جیا رشتہ وے کر کے، اچھا جیا کر وے کر کے اپنی تی دا نکاح کر دیندا ہے۔ میرے محبوب پاک نے فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا، یہ بندہ میری شفاعت دا حقدار بھی بڑھے گا، اللہ جنت دے اندر اس بندے نو میں محمد اللہ گوانڈ عطا کر چھڑے گا، اللہ گوانڈ عطا کر دے وے گا۔ آؤ ذرا توجہ کرنا، بیٹیاں اللہ پاک دے دے وے، اللہ والیاں بیٹیاں نو منوس نہیں سمجھنا، بیٹیاں نو ادرا جزامت نہیں سمجھنا۔ کتھے یاد آیا لاہور دا واقعہ، اللہ والیوں آج بیٹیاں نو کیوں ماما قتل پیاں کر دیاں نے، باپ بچیاں دیاں سینیاں وچ گولیاں کیوں پہ مار دے نے، آخر کار وجہ کیا گئی؟ جدو رب دے قرآن
تو دور ہو جانا ہے جدو مصطفیٰ دے فرمان تو دور ہو جانا ہے پھر بیٹیاں بوجھ لگن لگ جان گیاں پھر بیٹیاں زامت لگن لگ جان گیاں کتھے میں نو یاد آئے حضرت جی حافظ صلاح الدین یوسف رحمت اللہ علیہ اللہ جتھے بھی تیرے قرآن دا مفسر لیٹے اللہ تو دی قبر نو جنت دا باغ بنا دے اج کر کے فجر دی نماز پڑھ دینے ایک بندہ گاندہ ہے آ کر کے عرض کردہ ہے حافظ جی غلطی ہو گئی ہے حافظ جی گناہ ہو گیا ہے حافظ جی خطا ہو گئی ہے کوئی انج دا عمل دسو نا کوئی انج دی نیکی دسو کوئی انج دا وظیفہ دسو میں پڑھدا رہ جاواں آسمان دا مالک میرے نال راضی ہو جائے آسمان دا پروردگار رات والا میرا گناہ معاف فرما دے وے حافظ جی پوچھ دینے دس نو جوانا کیڑیاں غلطیاں کر بیٹھا ہے کیڑے گناہ کر بیٹھا ہے جواب آندا گئے حافظ جی اللہ نے 6 بیٹیاں دا باپ بنایا ہے 7ویں دی امید ہے پتہ نہیں اللہ نے بیٹی دینی ہے کہ بیٹا دینا ہے انج کر کے میں اپنی بیوی دے کھولانا سارے دن دا تھکیا ٹوڑیاں مزدوریاں کر کے آیا اپنی بیوی دے کھولانا آ کر کے آکھنا کرما والیے گل سن لے میں نو بیٹی نہیں چاہی دی میں نو بیٹا چاہی دائے دوسرے لفظاں دے اندر سنیے اگر بیٹی پیدا ہو گئی میں تینو طلاق دے دے مانگا او ظالم بد بغتوں یہ جملہ بولن واسطے بڑیاں گلاں کر جاندے ہو میں طلاق دے دے مانگا میں انو ڈیوورس دے دے مانگا میں تینو گھر دے وچوں تکے مار کے گڈ دے مانگا اہلا و سہلا مرحبا حضرت مولانا الشیخ قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی الحمدللہ تشریف لے کے آ رہے ہیں سب دوست احباب زیارت کرو توجہ میرے ور رکھو اللہ اکبر اللہ میرے محترم بھائیو بڑے بڑے جملے بول دینے بیٹیاں تے بارے وہ لوکاں دیاں بیٹیاں نو طلاقاں دیاں دھمکیاں دین والے ہو وہ ڈیوورس دے تانے مارن والے ہو اے دے میرے ول ذرا توجہ دی کریے اج نکی نکی گل تے بیوی نو طلاق دے دینے نکی نکی گل تے بیوی نو تکے مار کے کر تو باہر کڈ دینے نکی نکی گل تو بیوی نو تانے مار بیٹیاں دے تو جدوں دی میرے کرم دار آئی ہیں بیٹیاں ہی بیٹیاں جنم دیتی جا رہی ہیں جدوں دے ساڑھے کرم دار آئی ہیں منوست پھیلائی جا رہی ہیں لوگوں رب دے کار تو ڈر جائیے میرے رب دے عذاب تو ڈر جائیے آؤ میں آکریاں گلاں کراتا تیرے کلو کی اجازت چاہواں اج کر کے اللہ والیا اے بندہ رات دا وقت ہوندا ہے اپنی بیوی نو دھمکیاں لا کر کے سو جاندا ہے خواب اندر کی بکدا ہے اللہ پاک نے اس بندے نو جہنمی بنا دیتا ہے اللہ نے فیصلہ کر دیتا ہے میرے او فرشتیوں اس بندے نو چک لو تے جہنم دے اندر سٹ کے آ جاؤ پہلے دروازے تے فرشتے لے کر کے جاندے نے یہ لے کر کے جہنم دے دروازے تے جا رہے نے پہلے دروازے تے آندے نے تے پہلی بیٹی آ جاندی ہے آ کر کے اللہ دے اگے ترلے مار دیے اللہ میرا پاپا ہی اللہ میرا پاپا جانے اللہ میرے پاپے نو جہنم اندر نہ سٹی اللہ ہوئی میرا ابا ہی جڑا میرے واسطے کپڑے لے کر کے آندا رہ گیا اللہ ہوئی میرا ابا ہی جڑا آپ دا ٹٹی ہوئی جُتی پاندا رہ گیا آج مینوں نویاں جُتیاں لے کر کے دیندا رہ گیا اللہ اس میرے پاپے نو جہنم دا دروازہ نہ کراز کران دے بھی ہوئی میرا بھائی جڑا پسینیاں نال شراب پور ہو جاندا تے میں بیٹی واسطے سکھ تلاش کردا رہ جاندا اللہ پاک اس
بیٹی دی گل عمل کردا ہے فرماتے نے میرے فرشتے ہو اس بندے نو دوجے دروازے تے لے کر کے جاؤ دوجے دروازے تے لے کر کے آندے نے دوسری بیٹی آ جاندی ہے او ویرا بگل تجاواں کر دیے اللہ پاک اس بیٹی دی گل تے عمل کردے نے تیسرے دروازے تے تیسری بیٹی چوتھے دروازے تے چوتھی بیٹی پنجویں دروازے تے پنجویں بیٹی چھٹے دروازے تے چھٹی بیٹی آ گئی ہے ہن اللہ پاک دا حکم ہوندا ہے میرے فرشتیوں اینو چک لوانا جہنم دے 7ویں دروازے تے لے کر کے جاؤ حاجی لے کر کے جا رہے ہوندے نے اکھاں کھل جاندیاں نے نیند تو بیدار ہو جاندا ہے رون لگ جاندا ہے آ کر کے بیوی تے قدماں وچ بیٹھ جاندا ہے رو کر کے آکھدا ہے اللہ والیے مینوں بیٹا مینوں نہیں ہوں بیٹا چاہیدا میں ہن بیٹی لینی ہے میں اپنا انجام ویکھ چکیا لوگو اے بیٹیاں ہویا کر دیے نہیں جدوں تیریاں دکھاں تے آ کے سکھ بنیا کر دیے نہیں اے بیٹیاں ہویا کر دیے نہیں جدوں سارے پتر چھڑ کر کے دور ہو جاندے نہیں تیریاں دکھاں دا مداوا تیری بیٹی بنیا کر دیے جدوں ہسپیٹل دے اندر تینوں مینوں پہنچایا جاندا ہے اوتھے تیریاں بیٹیاں تیرا سہارا بنیا کر دیاں نے تیرے پتر پیسیاں دے پیچھے لڑ دے چگڑ دے ایک دوسرے تیرے گرے بان پکڑ دے رہندے نہیں اے تیریاں تیاں ہویاں کر دیاں نہیں جڑیاں تیرے واسطے رحمت دا سبب بنیا کر دیاں نہیں وقت اجازت نہیں دیندا میں تیرے سامنے 3 مسئلے بیان کیتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک دے وچوں حوض کوثر دا پانی کیویں لب سکدا ہے شفاعت دے حقدار کیویں بن سکدے ہاں جنت دے مالک کیویں تے بن سکدے ہاں پہلے نمبر تے اللہ اور اس دے رسول دی اطاعت کرنی ہے دوسرے نمبر تے درود پاک پڑھنا ہے تیسرے نمبر تے بیٹیاں نال پیار کرنا ہے اللہ پاک دے بدولت تیناں چیزاں دا میرا مالک بنا دے گا اللہ پاک کو دعا ہے جو کوئی سنیا سنایا میرا مالک میرا خالق میرے سمع سنو سارے ان عہدے تے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین